اللہ تے اسی گواہی دینے ہاں کہ اللہ دے سوا کوئی بندگی دے لائق نہیں. اسی گواہی دینے ہاں کہ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے بندے نے تے اللہ دے ہی بھیجے ہوئے نے. آپ اللہ پاک نے خوشخبری دین والے تے اللہ دے عذاب تو ڈراؤن والے بنا کے کلیا, قیامت دے قریب کلیا, سلسلہ نبوت دا ختم کر دیتا, بس ہوں قیامت ہی آ گئی. بس تو انواد بس شاد ہاتھ ہیں. فرمایا میں تے قیامت ہی جڑے ہیں جنہیں بڑی انگل تے چھوٹی انگل جڑی ہی ہیں, ان سن تو کوئی فاصلہ نہیں. اللہ بس میرے پاس قیامت ہی آ گئی. اللہ تے قیامت دیا نشانیاں شروع ہو چکی ہیں, بلکہ نبی علیہ الصلوۃ والسلام دا خود تشریف لیاونا بھی قیامت دی نشانی. اللہ بس جڑا بھی تابے داری کرے گا اللہ پاک تے اس دے بھیجے ہوئے جی انہیں بھلائی حاصل کر لئی تے انہیں ہدایت پا لئی. اے تابے داری تے فرمانبرداری دا نام ہی ہدایت ہے. اللہ اپنے نفس دیاں خواہشاں ٹھکرا دے تے اللہ تے اللہ دے رسول دے حکم دی نکیل اپنے نک چ پا لے. المومن کلیبل الانف, مومن ہی ہوں جی نکیڑے آؤٹ ہوں کڈی وڈی لاش اٹھتی بھائی جی اللہ پا کے دیکھو بنایا کہ سبحان اعوذ باللہ من الشیطان. سوچیا نہیں اور سوچ ہی کوئی نہیں سن, بس ایک پیٹ والی سوچ ہے اعوذ باللہ من الشیطان. افلا ينظرون الى الابل كيف خلقت. اللہ نکیلے اٹھ بن جا, چار سال کے بچے دے ہاتھ وچوں دی ماری دے دیو, جتھے بھاوے گا اتھے بہ جائے گا, جتھے اٹھاوے گا اٹھ کرو گے. اللہ مومن ویجا ہونا چاہیے, کسی گل کا انکار نہیں, تابے داری بس. اللہ صرف سننے دے سنن دی دیر ہے, کن آواز پہن دی دیر ہے, تو پھر ہور سوچ بچار تردد ہچ کتاب کوئی نہیں. جس ویلے حکم سنیا سن تابے دار, یہ ہے ایمان. اللہ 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 اللہ.